سائیں علی دے پتراں توں ڈر کہیں نوں وی ودھ سمجھدے کمال کوئی نہ۔ بولسو۔ علی دے پتراں توں ڈر کہیں نوں وی ودھ سمجھدے کمال کوئی نہ۔ انہاں دے منگتیاں چون دیندن، بئے توں کردے سوال کوئی نہ۔ سائیں ایہہ اپنے اپنے منن دی گل اے، جو جینوں من لے اعلان ساڈا اے۔ اساں حسینی آں، رب دا شکر اے، کسے کمینے دے نال کوئی نہ۔ رلا کے تاڑی مارو یار اک واری۔ واہ واہ، کیا بات ہے، زوردار تالیاں یار۔ کبریا راجہ مظہر مولائی صاحب، حاجی ممتاز صاحب، محمد خان بلوچ صاحب۔ سائیں علی دے پتراں توں ڈر کہیں نوں وی ودھ سمجھدے کمال کوئی نہ۔ حافظ جی، انہاں دے منگتیاں چون دیندن، بئے توں کردے سوال کوئی نہ۔ ایہہ اپنے اپنے منن دی گل اے، جو جینوں من لے اعلان ساڈا اے۔ اساں حسینی آں، رب دا شکر اے، کسے کمینے دے نال کوئی نہ۔ اور ہووے جتنے ہی ظلم دلیراں دی، کدی غیرت مکنا کوئی نہیں۔ ہووے جتنے ہی ظلم دلیراں دی، کدی غیرت مکنا کوئی نہیں۔ سائیں اک ڈھہ پیا چار کھلو ویسن، سلسلہ رکنا کوئی نہیں۔ کی وجہ؟ اسی پیر حسین دے نوکر ہاں، حق کرن توں چکنا کوئی نہیں۔ ساتھوں ڈر غلامی نہیں ہوندی، مر ونجنا جھکنا کوئی نہیں۔ سلامت رہو جی، سلامت رہو، تاڑی مارو رلا کے سر۔ بڑی مہربانی قبلہ راجہ مظہر مولائی صاحب، محمد خان بلوچ بھائی، حسن عدنان سپرا صاحب۔ سونہہ چا کے ای پھٹیاں انج لگدا ہے میرا ڈر جہان اتھائیں ہے۔ بھائی فیصل کھوکھر، ظہیر کھوکھر صاحب، بھائی رمضان کھوکھر صاحب، سونہہ چا کے ای پھٹیاں انج لگدا ہے میرا ڈر جہان اتھائیں ہے۔ کیوں جو دتی ہوئی قبر دے آریاں تائیں میں صرف زبان اتھائیں ہے۔ اور ایہہ وی لج دیاں کرم نوازیاں ہن، اجے تائیں ایمان اتھائیں ہے۔ بھاویں دل ٹھگ باز توں باغی سہی، ٹنگی اجن وی جان اتھائیں ہے۔ جی، بڑی مہربانی جناب بھائی فیصل کھوکھر۔ جی میں پڑھدا، قبلہ فیصل کھوکھر صاحب۔ جی بھائی۔ بھرا دا حکم ہے۔ سائیں سونہہ چا کے ای پھٹیاں انج لگدا ہے او میرا ڈر جہان اتھائیں ہے۔ کیوں جو دتی ہوئی قبر دے آریاں تائیں میں صرف زبان اتھائیں ہے۔ اور ایہہ وی لج دیاں کرم نوازیاں ہن، اجے تائیں ایمان اتھائیں ہے۔ بھاویں دل ٹھگ باز توں باغی سہی، ٹنگی اجن وی جان اتھائیں ہے۔ اور قبلہ سید ریحان اور بھائی فیصل کھوکھر صاحب دا حکم آ۔ جی، میں پڑھدا ہاں۔ مہر مٹھو صاحب، بسم اللہ بھائی۔ رائے نوید خان بھٹی صاحب۔ مہر عبداللہ مٹھو جی۔ سارے صاحباناں دی نظر۔ سائیں گلے سجن دے چنگیاں بندیاں دی کدی ڈر تہذیب چ نہیں ہوندے۔ گلے سجن دے چنگیاں بندیاں دی کدی ڈر تہذیب چ نہیں ہوندے۔ کجھ مرض علاج توں ٹپ ویندن، سارے نقص طبیب چ نہیں ہوندے۔ اور اوداں ہردی اے حال ستاریاں دے، جداں صحیح ترتیب چ نہیں ہوندے۔ دلا کملیا امر الٰہی من ونج، کجھ لوگ نصیب چ نہیں ہوندے۔ زوردار تالیاں یار۔ بڑی مہربانی بھائی۔ واہ جی واہ۔ احسن عدنان۔ راجہ مظہر حسین مولائی صاحب۔ جی میں شکریہ جی، استاد خالد جان جنجوعہ صاحب مبلغ 200 روپیہ، حوصلہ مہربانی۔ قبلہ مظہر مولائی صاحب، محبتاں علی اعظم مجوکا صاحب، میں پڑھدا جی۔ محمد خان وچ، اچھا جی، ایہہ دوہڑا یاور وجوکا صاحب دی نذر۔ سائیں گلے سجن دے چنگیاں بندیاں دی کدی ڈر تہذیب چ نہیں ہوندے۔ کجھ مرض علاج توں ٹپ ویندن، سارے نقص طبیب چ نہیں ہوندے۔ اور اوداں ہردی اے حال ستاریاں دے، جداں صحیح ترتیب چ نہیں ہوندے۔ دلا کملیا امر الٰہی من ونج، کجھ لوگ نصیب چ نہیں ہوندے۔ اک شعر دا حکم ہے بھائی حسن عدنان سپرا صاحب۔ جی میں پڑھدا بھائی۔ بھائی ملک ظہیر کھوکھر صاحب جناب دا حکم۔ سائیں جداں ٹکریں کاہلا ای ڈھیر ہونا ایں، او کدے ونجن دی ہوندی ٹھوئی۔ جداں ٹکریں کاہلا ای ڈھیر ہونا ایں، کدے ونجن دی ہوندی ٹھوئی۔ مینوں چھوڑ کے ہجر دے ہاڑاں وچ کہیں دے ناویں کیتا پوہ ای۔ سائیں میرے نال وی ہوویں، سوچاں وچ راہندی ڈر رقیب دی ٹوہ ای۔ او مینوں اگر مگر دے چکر نہ دے، سدھی دس تیرا میں آں اوئے۔ اوئے۔ بڑی مہربانی جی۔ ملک فیصل کھوکھر صاحب، توجہ، زوردار تالیاں یار۔ بھائی احسن عدنان سپرا، آفیسر پنجاب پولیس، جناب دا حکم ہے۔ سائیں تیرے دشمن ڈار دے دشمن ہن، سکھی او بہسن یا میں بہساں۔ تیرے دشمن ڈار دے دشمن ہن، سکھی او بہسن یا میں بہساں۔ تتی وا دے تیں ول سوچ وی نہیں، یا تاں سیک آسن یا میں آساں۔ اور تیرے کھلے ہوئے ذہن چنتا دے اے تھم ڈھاسن یا میں ڈھاساں۔ جداں رل پیاں نال بھروسہ رکھ، تیرے دکھ رہسن یا میں رہساں۔ واہ واہ، کیا بات ہے۔ جی، ملک فرحان بجوکا صاحب دا حکم بھائی فیصل دا۔ سائیں دھکے جھلدا وتیا اے سر سٹ کے، دربار فقیر نہ بدلے۔ دھکے جھلدا وتیا اے سر سٹ کے، دربار فقیر نہ بدلے۔ لڑ لگیاں گھاٹے جھل کے وی اک وار ضمیر نہ بدلے۔ اور الزام جناب نوں کیوں دیواں، ربوں دے تقدیر نہ بدلے۔ تیرے ڈار مرید آں بچپن دے، اساں اج تائیں پیر نہ بدلے۔ دوبارہ ایہہ دوہڑا جی، بھائی فرحان دی نذر۔ سائیں دھکے جھلدا وتیا اے سر سٹ کے، دربار فقیر نہ بدلے۔ لڑ لگیاں گھاٹے جھل کے وی ہک وار ضمیر نہ بدلے۔ اور الزام جناب نوں کیوں دیواں، ربوں دے تقدیر نہ بدلے۔ تیرے ڈار مرید آں بچپن دے، اساں اج تائیں پیر نہ بدلے۔ اک شعر راجہ مظہر آفتاب تابی صاحب، راجہ مظہر مولائی صاحب، ملک سعید احمد سعید صاحب، بابا رحمان ممک صاحب۔ سائیں سانگا رکھنا صرف ضرورت تائیں، ایہہ وی کوئی بندیائی نہیں ہوندی۔ سانگا رکھنا صرف ضرورت تائیں، ایہہ وی کوئی بندیائی نہیں ہوندی۔ چنگی راٹھ انسان نوں سجناں توں کوئی ڈار کمائی نہیں ہوندی۔ اور وین غرض مفاد پرستاں توں بھل کے چنگیائی نہیں ہوندی۔ جیہڑے بشر دا پیسہ پیر ہووے، اوہنوں عزت دی کائی نہیں ہوندی۔ زوردار تالیاں جی۔ محترم بھائی عثمان ڈھانڈی صاحب، بڑی مہربانی۔ آیو نکا چشتی زندہ باد۔ ایہو دوہڑا جی نکے چشتی دے ناں، فخر کھوکھر صاحب دے ناں، فیصل کھوکھر صاحب دی نذر دوہڑا، باحکم محمد خان بلوچ۔ سائیں سانگا رکھنا صرف ضرورت تائیں، ایہہ وی کوئی بندیائی نہیں ہوندی۔ چنگی راٹھ انسان نوں سجناں توں کوئی ڈار کمائی نہیں ہوندی۔ اور وین غرض مفاد پرستاں توں بھل کے چنگیائی نہیں ہوندی۔ جیہڑے بشر دا پیسہ پیر ہووے، اوہنوں عزت دی کائی نہیں ہوندی۔ اجمل خان صاحب، بھائی عثمان ڈھانڈی صاحب۔ سائیں جیندے ساہ دے نال حیاتی دا ڈاڈھا جوڑا ای او نہیں ملیا۔ جیندے ساہ دے نال حیاتی دا ڈاڈھا جوڑا ای او نہیں ملیا، اوہدے ہوندیاں دے پریشانیاں دے ونا چھوڑا ای او نہیں ملیا۔ واہ واہ۔ اور میرا ہو ویندا وت کہیں شے دی کیہڑی تھوڑ ای او نہیں ملیا۔ وین منگیاں ڈار خدائی مل گئی جیندی لوڑ ای۔ سلامت رہو، رلا کے تاڑی مارو نا۔ جی، شکریہ ادا کرنا ساڈے مہمان معظم رائے نوید خان بھٹی صاحب، باہمراہ رائے نور خان بھٹی صاحب۔ جی، بڑی مہربانی، مبلک 200 روپیہ، حوصلہ افزائی۔ بھائی عثمان ڈھانڈی صاحب دا حکم ہے۔ سائیں تیرا پردہ رکھیا چپ وٹ کے، کیتا منکھ نہیں ڈار جفا تے۔ تیرا پردہ رکھیا چپ وٹ کے، کیتا منکھ نہیں ڈار جفا تے۔ توں ٹھگ نوں کر بدنام دیندا، ہوندا ہور جے کوئی میری جا تے۔ ایتھے بندہ کوئی گل پیا کردا ہا، ہوندا ہر کوئی اپنے دا تے۔ میرا حوصلہ ویکھ، میں بولیا ہی نہیں ہاں، اجن وی قائم وفا تے۔ بڑی مہربانی۔ بسم اللہ، بھائی ارشاد حسین ڈھانڈی صاحب، بڑی مہربانی، شکریہ۔ واہ ڈھانڈی واہ۔ بھائی محمد خان بلوچ دا حکم، ملک خرم شہزاد صاحب۔ جی میں ایہو کردا۔ ملک خرم شہزاد صاحب۔ سائیں تیرا پردہ رکھیا چپ وٹ کے، کیتا منکھ نہیں ڈار جفا تے۔ توں ٹھگ نوں کر بدنام دیندا، ہوندا ہور جے کوئی میری جا تے۔ اور اتھے بندہ کوئی گل پیا کردا ہا، ہوندا ہر کوئی اپنے دا تے۔ میرا حوصلہ ویکھ، میں بولیا ہی نہیں، ہاں اجن وی قائم وفا تے۔ سردار محمد خان بلوچ صاحب دا حکم، ملک خرم نتھوکا صاحب دی نذر۔ سائیں وݨ جرموں ہجر دی اگ دے وچ ودا ڈار میں نت تڑکیناں۔ جتھے دکھ تکلیف نہ اثر کرے، بھلا میں کوئی پتھر سدیناں۔ اور میتھوں میرا مان کھسی گیا ہے، نہ رونا نہ منکھیناں۔ مینوں کوئی بندہ آن ہلاؤ تے سہی، میں مر گیا ہاں یا جیناں۔ بڑی مہربانی بابا جی۔ سید ریحان شاہ صاحب دا حکم ہے دوہڑے دا۔ سائیں میرے دل دے دیس دا حاکم توں، تیری بیلیا ڈار رعایا اے۔ میرا توں ہی توں کائنات دے وچ، تینوں سمجھیا کدن پرایا اے۔ اور قربان جناب تے لکھ واری، میتھے جتنا وی سرمایہ اے، تیری ذات تے خرچ کے انج لگدا اے جویں اپنے آپ تے لایا۔ ہائے ہائے، ملک فیصل کھوکھر۔ بڑی مہربانی۔ توجہ۔ بھائی رستم جایا صاحب، راجہ مظہر مولائی صاحب جھکا پوی گئے، مٹھو مہر صاحب جھکا پوی گئے۔ ملک لتاڑ چھڑیندا اے، توں اپنی سوچ اتاں رکھ۔ ہائے۔ راہ ڈک نہیں چھوڑ کے جو ویندا اے، اوہنوں آکھ چا قدم اگاں رکھ۔ واہ۔ اور گھبریں نہیں ڈار وچھوڑیاں توں، نہ اسڑ کے سر تے بانہہ رکھ۔ ہائے۔ تیرے پیر وی نپسن توڑ آ کے، توں صرف زبان تے ناں رکھ۔ ہائے، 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 ہائے۔ بڑی مہربانی۔ جی، بھائی عثمان ڈھاڈھی صاحب۔ بھائی سکندر حال سعودیہ، سعودیہ آلیا پھٹ گئے آں۔ حوصلہ نہ چھوڑیں، پتہ ہے مجبوریاں ہوئیاں۔ پھٹ گئے آں، حوصلہ نہ چھوڑیں، پتہ ہے مجبوریاں ہوئیاں۔ میں وی نکھڑ کے حال ونجائی وطنا، اکھیں ہن بے نوریاں ہوئیاں۔ اور ڈھاویں دل نہ ساڈیاں نیک دعائیں کدی یار جے پوریاں ہوئیاں۔ اللہ میل کریسی ڈار دا ماہی، اے تے عارضی دوریاں ہوئیاں۔ بڑی مہربانی بھائی احسن عدنان سپرا صاحب، بھائی جازی گوندل صاحب، چوہدری فاروق چدھڑ صاحب، چوہدری فاروق چدھڑ صاحب جناب دی نذر بحکم جازی گوندل صاحب۔ سائیں تیرے در نوں من دربار لیا، اتھوں مردیاں تائیں نہ ویندے۔ تیرے در نوں من دربار لیا، اتھوں مردیاں تائیں نہ ویندے۔ دیویں لاپرواہی دیاں کملیاں نوں، بھاویں روز سزائیں نہ ویندے۔ او توں بن نہ بن اساں من لیا اے، تینوں سر دا سائیں نہ ویندے۔ تے اتھے ڈار ایمان کھلو گیا اے، ہن ہور کدائیں نہ ویندے۔ مہر فدا یار روانہ صاحب، آفیسر پنجاب پولیس۔ بھاویں ڈار آئی بخت دے ویلیاں دا، حبدار نوں کجھ نہ آکھو۔ بھاویں ڈار آئی بخت دے ویلیاں دا، حبدار نوں کجھ نہ آکھو۔ راجہ صاحب، کڈھو نقص عقیدت منداں چوں، دربار نوں کجھ نہ آکھو۔ اور دیو رعیت نوں دوش جفاواں دا، سردار نوں کجھ نہ آکھو۔ میں من لینا میری غلطی اے، میرے یار نوں کجھ نہ آکھو۔ میں جازی گوندل صاحب اک نظم نہ سنا لئی، آخری آخری، اس توں پچھے شاعر بزرگ بیٹھے ہوئے۔ بھائی عثمان ڈھانڈی صاحب دا حکم، بھائی اجمل صاحب دی نذر کہ بھاویں ڈار آئی بخت دے ویلیاں دا، حبدار نوں کجھ نہ آکھو۔ کڈھو نقص عقیدت منداں چوں، دربار نوں کجھ نہ آکھو۔ اور دیو رعیت نوں دوش جفاواں دا، سردار نوں کجھ نہ آکھو۔ میں من لینا میری غلطی اے، میرے یار نوں کجھ نہ آکھو۔ آخر تے بھائی رستم، قبلہ ملک صاحب، راجہ صاحب، جتنے معزز مہمان بیٹھے ہن، ساریاں سنینا پیا، متوجہ کر کے سنینا پیا۔ آخری نظم اے۔ کوئی بیلی آہی نا، او کسے لگدے دی ڈیوٹی بلاؤس کردا رہیا تے آخر تے ہن جدوں لاہ دھوئی نا، کوئی بندہ نرا مطلب دا بیلی او مل گیا۔ او مطلبی بیلی ہن پیا آہدا، وئے یارا، توں تے میرے پچھے جند دینا ایں، کی ہو گئی؟ او جیہڑا جواب دتا اے نا، میں اک مسدس دی صورت چ لکھی اے کہ گل تاں ٹھیک اے، توں بالکل صحیح آکھیا، نکیاں لا توں میں بس تیرا بردا رہیاں۔ ہائے ہائے، ہائے ہائے۔ تھوڑی جہی توجہ۔ جے ہر مصرعے چ دوہڑے دی چس نہ نہ آوے، میں جوابدار ہاں۔ گل تاں ٹھیک ہے، توں بالکل صحیح آکھیا ہے۔ نکیاں لا توں میں بس تیرا بردا رہیا، تینوں ہر کھیڈ دے وچ جتاون دے لئی جان بجھ کے میں سبھاں توں ہردا رہیا۔ ٹھاکر صاحب۔ سائیں، اف کریندی ہنائی، اف کریندی ہنائی، جتھ جیویں کوہ لویں تیرے ہر دم رسیمیں توں ڈردا رہیا۔ اپنی مرضی دا ہتھیں میں گھٹ کے گلا، جیویں توں آکھیا اونویں کردا رہیا۔ راٹھا صاحب۔ جیویں توں آکھیا اونویں کردا رہیا۔ سائیں، ایہہ وی سچ ہے، جیہڑے پاسیوں روکیے ای، وین اجازت کدی پیر چایا وی نہ۔ ایہہ وی سچ ہے، جیہڑے پاسیوں روکیے ای، کھوکھر صاحب، ایہہ وی سچ ہے، جیہڑے پاسیوں روکیے ای، وین اجازت کدی پیر چایا وی نہ۔ او تیرا اتنا ادب ہا، تسی آکھیا، تینوں توں کر کے کہیں دینہہ بلایا وی نہ۔ ایہہ وی سچ ہے، جیہڑے پاسیوں روکیے ای، وین اجازت کدی پیر چایا وی نہ۔ تیرا اتنا ادب ہا، تسی آکھیا، تینوں توں کر کے کہیں دینہہ بلایا وی نہ۔ ملک جی، ہن کی ہویا ہے؟ ہر گیا حوصلہ قیدی اقرار دا، ہتھکڑی تیری لج دی کھلیندا پیا ہے۔ واہ واہ، سمیع اللہ سمیع صاحب، توجہ۔ ہر گیا حوصلہ، ممی خان، ہر گیا حوصلہ قیدی اقرار دا، ہتھکڑی تیری لج دی کھلیندا پیا ہے۔ بھن کے شیشہ خماراں دا گل چوں سجن طوق یک طرفہ چھک دے لہیندا پیا ہے۔ ہتھ کھلے ہن عقیدت توں کملا تیرا، صاف توں مہربان اوں دسیندا پیا ہے۔ کیہڑی گل؟ جیہڑا سر سٹ کے جھڑکاں جھلیندا رہیا ہے، او غلام اج بغاوت کریندا پیا ہے۔ جی۔ جیہڑا سر سٹ کے جھڑکاں جھلیندا رہیا ہے، او غلام اج بغاوت کریندا پیا ہے۔ کول کجھ نہیں رہیا، الٹا مقروض ہاں، توں مداری تے سب کجھ لٹا چھوڑیا ہے۔ کول کجھ نہیں رہیا، الٹا مقروض ہاں، توں مداری تے سب کجھ لٹا چھوڑیا ہے۔ جگ تے بے بھرمیاں وانگ جیندا پیاں، تیرے سانگے دی پھنڈ میں مرا چھوڑیا ہے۔ تیری نیت دا پردہ عیاں ہو گیا ہے، توں لٹیرا ایں، حبدار کہیں دا وی نہوں۔ تیری نیت دا پردہ عیاں ہو گیا ہے، توں لٹیرا ایں، حبدار کہیں دا وی نہوں۔ چنگے ویلے دا بھائیوال ہوسیں پیا، اوکھے ویلے دا غمخوار کہیں دا وی نہوں۔ جیہڑا جیوے نہ تیرے بنا ظالما، اس نوں دینا اے تھاں مار کہیں دا وی نہوں۔ ہتھ ملے نہ اے غرضاں دی تکمیل تائیں، توں حقیقت دے وچ یار کہیں دا وی نہوں۔ جھلا کوئی نہیں رہیا، جھلا کوئی نہیں رہیا پہلے وانگوں سجن، گھاٹے جھلن تے ڈار ہن ذہین ہو گیا ہے۔ سپ نہیں ڈنگن توں ہٹدے، میں سنیا تیا، تیری فطرت توں اج مینوں یقین ہو گیا ہے۔ ملک صفی صاحب، سائیں توں ٹھیک آہنا ایں، مینوں دسدی آئی کائنات کدی تائیں ہک اچ۔ توں ٹھیک آہنا ایں رانا صاحب، توں ٹھیک آہنا ایں، مینوں دسدی ہائی کائنات کدی تائیں ہک اچ۔ او وی وقت رہیا ہے ٹھگ باز سجن، ہاموں کملا تویاں دی سک اچ۔ اور چیندا کے تائیں لاش بھروسے دی، بالآخر پے گیاں پھک اچ۔ باغی ہو گیا ڈار، دھڑکدا ہی نہیں دل توں انسان دی چھک اچ۔ اچھا جی۔ جی ٹھیک ہے۔ خان اویس خان صاحب، بھائی احسن عدنان سپرا صاحب دا حکم ہے، شکوہ کرن گناہ تاں کوئی نہیں منیا، کھیڈ تمام ہو گئی ہے۔ ساڈے ڈٹھیاں ڈار تہاڈی ہستی کنج بدنام ہو گئی ہے۔ من گیا ساقیا تیری ونڈ نوں، انج انصاف کسے نہیں کرنا۔ دنیا پی کے ڈھاندی وتے، ساڈے کان حرام ہو گئی ہے۔ اسی خوش رہے تیرے فیصلے تے، نہ کول کھلو کے ونڈ ویکھی۔ بس چاون کان تیار ہو گئے، نہ جند ویکھی نہ پنڈ ویکھی۔ توں منہ تے ماریاں لا لا کے، توں تیر وسائے پئے ظلماں دے۔ ریہوں کول تاں تیرا منہ تکیا، توں کنڈ کیتی، اساں کنڈ ویکھی۔ کھوکھر صاحب، ڈار جوانی خوشیاں آلی مانی گئی نہیں۔ ہائے۔ تن چوں اج تائیں عشق دی مرض پرانی گئی نہیں۔ زردی ہلکے چہرے ہی ہجر ونجا سٹیا اے، میتھوں اج تے اپنی شکل پہچانی گئی نہیں۔ ہائے ہائے۔